ایمان تے شک ہے۔ اک گل دا مینوں جواب دیو۔ میں قاری بنے بیٹھا، گرمی زیادہ ہووے، میرے نال اک ایدھے مولوی بیٹھا ہووے، اک ایدھے مولوی بیٹھا ہووے، تہانوں میرے نال تے محبت ہووے نا، ایدھرلے نال محبت ہووے نا، ایدھرلے نال محبت ہووے، لیکن میری محبت وچ آ کے اک بندہ آکھے جی قاری بلال نوں پسینہ آوندا پیا، کول کھلو کے میں پکھا نہ جھلاں۔ او جدوں پکھے دا مینوں جھل پسی، او صرف مینوں لگسی یا انہاں نوں وی لگسی؟ لگسی کوئی نہ؟ بے شک اوہدے دل وچ نفرت ہے، بے شک نفرت ہے، لیکن جدوں پکھے دا جھل مارسی نا، اودوں او جھل دی جیہڑی ہوا ہے، او انہاں نوں وی لگسی۔ او میاں، اے فتور دیاں گلاں نیں، میں تے عقیدہ ہی بڑا سوہنا بیان کردا، لڑائی والی گل ہی نہیں کردا۔ اگر ابو بکر، عمر تے میرا رب ناراض ہوندا تے پہلے نمبر تے میرے محمد دے نیڑے سون نہ دیندا۔ اج جیہڑا بندہ حضور دی ذات تے درود پڑھدا ہے، او آہندا جی میں ابو بکر نوں نہیں مندا، یا میں عمر نوں نہیں مندا، یا میں ابو بکر دے ایمان تے شک کردا، یا عمر دے ایمان تے شک کردا۔ جدوں بندہ درود پڑھدا ہے، درود دیاں رحمتاں جدوں میرے محمد دے اُتے اتردیاں نیں، تے کی خیال ہے اس بندے وچ اتنا ظرف ہے، او جدوں جھل ماردا ہے تے ہوا دوجیاں نوں آپے لگ جاندی ہے۔ میرا اللہ اتنا بے ظرفا ہے کہ جدوں اپنے محمد تے درود دی برکت نال رحمت بھیجدا ہوسی تے صرف محمد دے وجود تے بھیجدا ہوسی نا، جنج میرے محمد تے رحمت اتردی ہے، انجے کول ستے ابو بکر عمر تے وی رحمت اتردی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہے عقیدہ یا نہیں عقیدہ؟ کیوں؟ حضور نے فرمایا، اے میرا محمد، اپنی جتی لاہ۔ اللہ کیوں؟ فرمایا، برداشت نہیں ہو رہی، اس جتی دے تلے دے تھلے تھوڑی جیہی ناپاکی لگ گئی۔ اور تیرے وجود نال نہیں، تیرے وجود نال جیہڑی جتی لگی، اس جتی دے تلوے تھلے اتنی اک غلاظت لگ گئی تے اللہ قبول نہیں کردا، اللہ نوں پسند۔ کیوں؟ او غلاظت ناپاک ہے، اور ناپاک چیز اللہ محمد دے قدم نہیں، محمد دے قدماں وچ جیہڑی آؤن والی جتی ہے، اس جتی دے تلے دے تھلے اللہ او غلاظت برداشت نہیں کردا، اللہ او ناپاکی برداشت نہیں کردا۔ اے بدبختا، اگر میرا معاذ اللہ ابو بکر ناپاک ہوندا، عمر ناپاک ہوندا، او میرا اللہ اپنے محمد دے قدماں تھلے غلاظت پاک نہیں ہون دیندا، ابو بکر تے عمر نوں کول کیویں ہون دیندا؟ لہذا من لے، من لے، عقیدہ بنا لے، میرے محمد دی محنت صحابہ، میرے محمد دی محنت ابو بکر، میرے محمد دی محنت عمر، میرے محمد دی محنت عثمان، میرے محمد دی محنت علی، میرے محمد دی محنت معاذ، میرے محمد دی محنت محفص، میرے محمد دی محنت سعد، میرے محمد دی محنت سعید، میرے محمد دی محنت امیر معاویہ، جیہڑے میرے محمد دے لڑ لگ گئے، اللہ نے محمد دی برکت نال ساریاں تے راضی ہو کے قرآن چ وعدہ کر چھڈیا، وکلا وعد اللہ الحسنیٰ۔ اے میرے محمد، تیرے صدقے میں تیرے یاراں تے وی راضی ہو گیا، تیرے گھر والیاں تے وی۔ میرے کول نفرت والیاں گلاں نہیں، عقیدے دیاں گلاں جیہڑیاں قرآن وچ وی لبھسن۔ کوئی بندہ حوالہ منگے، میں حوالہ دیساں۔ عبس وتولیٰ أن جاءه الأعمیٰ۔ میرے محمد دے کول میرے محمد دے یار بیٹھے نیں۔ اک بندہ آیا، بڑا چودھری آ، میرے محمد نے اوہناں نال گل کیتی۔ او بڑا چودھری سی، بڑا نواب سی، بڑا پیسے والا۔ توجہ کریں، حضور دے کول صحابہ دو ترے بیٹھے ہوئے۔ ہائے، تھوڑا جیہا غریبڑے پانی۔ آپ دی خدمت وچ دو صحابی بیٹھے نیں، پیراں وچ جتی کوئی نہیں، جسم تے پورا کپڑا کوئی نہیں، لیکن اک چودھری آ کے بیٹھا۔ جس وقت او بیٹھا نا تے اوہناں دو بندیاں نوں میرے حضور نے اک زیادہ پسندی نال نہیں ویکھیا کہ میرے کول چودھری بیٹھے نیں، اک واری میں انہاں دے نال گلاں کردا پیاں تے ایہہ میرے یار جیہڑے نیں میرے کول آ کے بہہ گئے۔ او جیہڑی تھوڑی جیہی میرے محمد دے چہرے تے اک تیوڑ آئی ہے نا، اللہ نوں وی برداشت نہ آئی۔ فرمایا، ایہہ تے ہلے کافر نیں، ایہہ تے ہلے مشرک نیں، تے ایہہ بے شک اپنے وجود توں ننگے نظر آ رہے نیں، لیکن انہاں تیرے نال تن من دھن تیرے نال لایا۔ میرے سوہنیا، ایہہ جیہڑی تھوڑی جیہی متھے تے توں تیوری پائی ہے، میں اللہ نوں وی پسند نہیں آئی۔ قرآن دی آیت ہے، عبس وتولیٰ أن جاءه الأعمیٰ وما یدریک لعلہ یزکی۔ محبوبا، پہلے تیرے یار نیں، باقی بعد دوجا کوئی ہوسی۔ میرا محمد وی یاراں نال محبت کردا ہے، میرا اللہ وی یاراں نال محبت کردا ہے، تے جیہڑا اوہ سوہنے محمد دا سچا کلمہ پڑھن والا ہوسی، اوہ وی محمد دے یاراں نال محبت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے یا نہیں ہے؟ میری گفتگو دے اندر الحمدللہ لڑائی نہ ہوسی۔ والا ہوسی۔ اور آؤ، تسی آکھو گے صحابہ صحابہ کردن۔ الحمدللہ میرا تاں بڑا سوہنا عقیدہ ہے۔ میں جیویں صحابہ دا تذکرہ بلند کردا، ابوبکر، عمر، عثمان، علی دا تذکرہ بلند کردا، رب محمد دی قسم، میریاں سابقہ تقریراں وی اٹھا کے ویکھ لو، میری کوئی تقریر ایسی نہ ہوسی جس اندر میں حضور دی آل دا ذکر نہ کراں، میں حضور دے گھر والیاں دا ذکر نہ کراں۔ اک واری سبحان اللہ کہے، میں 2 منٹ کہواں۔ قرآن آکھدا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایہہ او آیت پڑھی ہے جیہڑی ہن تک تینوں ادھی سنائی، صرف اتنا حصہ سنایا گیا ہے، لیکن میرا عقیدہ ڈنڈی مارنا نہیں۔ میں قرآن وی سارا پڑھدا ہاں، محمد دا فرمان وی سارا پڑھدا۔ جنا تینوں ہن تک ادھی آیت سنائی ہے، بے شک آیت حق ہے، لیکن جتنی دیر آیت پچھوں نہ پڑھ کے آوے، اگلی گل دی سمجھ نہیں آندی۔ آ تینوں پوری آیت سناواں۔ فرمایا، واذکرن ما یتلی فی بیوتکن من حرج۔ اللہ دا قرآن آکھدا ہے، واذکرن ما یتلی فی بیوتکن۔ اے میرے سوہنیا محبوبا، میں ذکر کرن لگا انہاں لوکاں دا جیہڑے تیرے گھر وچ آ گئے۔ اگر اس گھر دے اندر تیری بیوی خدیجہ آ گئی، اگر اس گھر دے اندر تیری بیوی عائشہ آ گئی، اس گھر وچ تیری بیوی حفصہ آ گئی، اس گھر دے اندر بی بی تیری ماریہ قبطیہ آ گئی، اس گھر دے اندر تیری بی بی جویریہ آ گئی، میمونہ آ گئی، ساریاں گھر والیاں، میں ساریاں واسطے، جیہڑے جیہڑے تیرے گھر وچ آ گئے، میں انہاں واسطے اج اللہ عرشاں توں اعلان کر رہیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایہہ آیت نازل ہوئی، میرے محمد دے کول آپ دی چوتھی لاڈلی بیٹی سیدہ فاطمہ موجود ہے۔ حضور سرور کائنات تے آیت نازل ہوئی، آپ دا چوتھا داماد علی موجود ہے، آپ دی چوتھی بیٹی دی اولاد جناب حسن، جناب حسین موجود نیں۔ میرے حضور دے موڈھے تے کالے رنگ دی کملی والی چادر ہے۔ اللہ دے محبوب نے فرمایا، اللہ، انہاں نوں وی میری اہل بیت تے شامل کر۔ حضور نے اپنے موڈھیاں توں کملی اتاری ہے تے انہاں دے اُتے دتی ہے۔ فاطمہ محمد دے سینے نال لگ جا، علی محمد دے سینے نال لگ جا، حسن حسین محمد دی گود وچ آ جا۔ اور اُتے میرے محمد نے کملی کر کے آکھیا، اللہم ہؤلاء اہل بیتی، اللہم ہؤلاء اہل بیتی۔ اللہ، ایہہ وی میرا اہل بیت ہے۔ اللہ نے فرمایا، سوہنیا، جنہاں نوں میں بنایا ہے، اوہ وی پاک نیں، جنہاں نوں توں بنایا ہے، اوہ وی پاک نیں۔ میرا عقیدہ، میرے محمد دا علی پاک ہے، حسن پاک ہے، حسین پاک ہے۔ تائیوں تاں ویکھنا میرا تے عقیدہ ہے، نواسہ نبی دا اے رتبہ کمال اے، نواسہ نبی دا اے رتبہ کمال اے، حیدر دا بیٹا زہرا دا لال اے، حیدر دا بیٹا زہرا دا لال اے۔ پھر حج آ گیا، پھر میں کیوں نہ آکھاں، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ جس نوں پیغمبر کندھیاں تے چایا، جس نوں پیغمبر کندھیاں تے چایا۔ اگلے لائن توں نہ بولیں، گھر جاویں تیرے نال وی کوئی نہ بولے۔ جس نوں پیغمبر کندھیاں تے چایا، بھٹی دی تھاں تے لعاب چسایا، بھٹی دی تھاں تے لعاب چسایا۔ پھر کیوں نہ آکھاں، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ پھر میں کیوں نہ آکھاں، ظالم ظلم دی کیتی اخیر، ظالم ظلم دی کیتی اخیر، نہیں سر جھکایا سید شبیر، نہیں سر جھکایا سید شبیر۔ پھر کیوں نہ آکھاں، واہ واہ حسین، واہ واہ حسین۔ پھر کیوں نہ آکھاں، واہ واہ حسین، واہ واہ حسین۔ ازل توں لے کے ابد دے دن تک خدا دے بندیاں دی لائن ہک اے، قانون ہک اے، ستون ہک اے، رنگ رات چین ہک اے۔ چار لائناں پڑھنیاں۔ چوتھی لائن تے میرا ہتھ بلند ہووے تے تیرے کولوں اجازت لواں۔ توجہ کریں، ازل توں لے کے ابد دے دن تک خدا دے بندیاں دی لائن ہک اے، قانون ہک اے، سکون ہک اے، تے رکھ راہ تے چین ہک اے۔ چوہاں یاراں دے نام اندر جے غور کریں تے عین ہک اے۔ خدا دی ساری خدائی اندر شمر ڈھیر ہن تے حسین ہک اے۔ خدا دی ساری خدائی اندر شمر ڈھیر ہن تے حسین ہک اے۔ سبحان اللہ۔ راضی ہو گئے ہو؟ عقیدہ قرآن والا، نبی علیہ السلام دے فرمان والا عقیدہ وی دتا اے، اشعار وی دتے نیں، وقت وی دتا اے، اور الحمدللہ بے لوث دتا اے۔ تہاڈی محبت اللہ سلامت رکھے۔ واپسی پھر جانا انشاءاللہ۔ اللہ پاک تہاڈے جذبے نوں سلامت رکھے، اللہ تہاڈے ایمان نوں سلامت رکھے۔ اک چیز آخری بات ذہن چ رکھو، جیویں حسین نال محبت کردے ہو، حسین جس قرآن نال محبت کردا سی، اس قرآن نال محبت کرو۔ حسین پنج وقت دا نمازی۔